حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ عرض کیتی گئی، حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالی عنہ فرمیندے کہ ایک دو شخصاں دا ذکر کیتا گیا، فرمایا حضور فلانا بڑا عبادت گزار ہے اور فلانا عالم ہے، دین دی خدمت کریندا پیا، اس نو علم ہے تھوڑے دین دا اور لوگوں تک پیغام حقیقت، پیغام محبت، پیغام ہدایت پہنچیندا پیا ہے۔ تو میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کہ عالم دی فضیلت عابد دے اتے، زاہد دے اتے انجے جنی میری فضیلت تھوڑے چکے ادنا بندے دے اتے ہوئے، آلہ تے بھی نہیں، جتنے بیٹھے ہو نا تھوڑے چو کوئی ماڑا ہوئے اس دے اتے جنی میری فضیلت ہے، میں نبی آخر الزمان ہاں اور تسا امتی ہو، جتنی میری فضیلت ہے اتنی فضیلت عالم دی ہک عابد دے اتے۔ اور فرمایا کہ جلے عالم دین دا رستہ اختیار کریندہ ہے، اللہ تعالیٰ دی ذات بابرکات، اس دے ملائکہ، زمین و آسمان دی مخلوق اور حدیث مبارکہ دے الفاظ ہیں کہ کھداں دے وچ، بلاں دے وچ کیڑیاں مکوڑے چیونٹیاں اور پانی دے وچ مچھیاں بھی اللہ تعالیٰ دی ذات بابرکات دے حکم دے نال عالم نو سلامتی پیش کرینیاں، عالم دے اتے برکت دی دعا کرینیاں۔ کیوں؟ کیونکہ او چراغ ہے کہ جیڑا جتھے ویسی اتھے حق اور باطل دی تفریق کر چھڑے سی۔